بلکہ اللہ فرماندا ہے کہ میرے محبوب نو تساں انج بلانا ہی نہیں جویں ایک دوجے نو بلاندے ہو. ذہن حاضر رکھیا جی, میرے محبوب نو انج بلانا ہی نہیں جویں کسے نو کہنے ہاں بھاجی گل سنیا جی, جن نے وڈے بھرا جی نے درجہ دتا تے بھاجی کہہ کے کہیا نا انج بلانا حرام ہے گناہ ہے, اور جیڑا یہ درجہ دے دے بہت بڑا بدعت تے گستاخ ہے. حضور نو انج نہیں پکارنا, لا تجالو دعا رسول. چاچا جی بھی کسے نو کہہ دینے اسی, تایا جی بھی کہہ دینے ہاں, پھپھا جی بھی کہہ دینے ہاں, مامو جی بھی کہہ دینے ہاں. محسوس نہ کریا جے کئی سادے بندے کہندے نے جی فلاں مامو ہے, پھر ایک مامو نہیں اور بھی مامو ہیں, پھر نانے بھی بننے پینے نے, انہاں نوں نانو نانے کہو, انہاں نوں مامو کہو. بے وقوفو رشتیاں نال نہ پکارو, جویں اللہ نے محبت نال پکاریا تسی بھی عقیدت نال تے محبت نال پکاریا کرو. دین حضرے نے جناب اب ویکھو ویکھی بیڑا غرق نہ کر لو. اصل ساڈا بیڑا غرق کیتا ہے شخصیت پرستی نے. جی غصہ نہ کرو, صرف سنی سمجھ کے سنو تو میں گل کر دینا, میں 80% نو سنی ہوں کو نہیں سمجھتا, عوام دی گل نہیں کرتا, مولویاں دی کر رہا. یہ شخصیت پرست نے, جیڑا بندہ ٹوپی دا ڈیزائن نہیں بدل سکتا, ٹوپی دی کلی ود کٹ نہیں کر سکتا, لال تاری دی نیلی نہیں کر سکتا, نیلی دی ہری نہیں کر سکتا, جیڑا پگ دا ڈیزائن نہیں تے کلر نہیں بدل سکتا, وہ سنی نہیں. کیونکہ کسے واسطے کردا پیا؟ سنی وہ ہوندا جیڑا مدینے والے واسطے کردا ہوئے گا. سنو, سمجھ آئی جی بھائی؟ اہل سنت ہوئے جی عقیدت دا مرکز حضور نے, جی محبت دا مرکز, پیار دا مرکز, عشق دا مرکز, بلکہ سنو ایمان دا مرکز حضور. اسی تیرے اچھے لوگوں نو اس واسطے مننے ہاں کہ حضور دے غلام نے, حضور تو علاوہ کسے دی اتباع جائز نہیں, حضور تو علاوہ گلاں نہیں کرنیاں, حضور تو علاوہ اگر اتباع اگر حکم ہے تو امام الانبیاء تو بعد کسے دی اتباع دا حکم نہیں. اتباع کرنی ہے تو قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ. ویکھو ویکھی ساکا داری نہ بناؤ, بلکہ انج پکار نہ منے, انج پکار نہ حرام ہے. یا اللہ کیویں پکاریے؟ فرمایا جیویں میں محبوب نو پکارنا, پیار دے نال محبت دے نال. او ایک دو جگہ تو میں اشارہ کر دینا, یا ایھا النبی, انج پکارنا چاہیے, یا ایھا الرسول. تہانوں کو امانت رکھ گیا تو بھی سبحان اللہ آکھ چھڑو. پتر اسی کوئی فاتحہ تے نہیں بیٹھے, جشن میلاد چ بیٹھے ہوئے ہاں. ہاں پیڑے منہ لے کے نا میرے ساتھ ویکھے آ گئے, یا ایھا النبی. مولوی صاحب اللہ واسطے سبحان اللہ, یا ایھا النبی. اسی کرنے ہیں یا نبی اللہ, اللہ فرماندا یا ایھا الرسول, اسی اس کرنے ہیں یا رسول اللہ. کیڑا کام ہے ساڈا, کو عقیدہ کسی عدالت چ مور لیا کے آیا ہے؟ بلکہ سنیے, اے چادر لئی ہے نا رضوی صاحب نے, کوئی بندہ آندا بڑی سونی چادر لئی آ شمسی صاحب نے لئی ہے, بڑی پیاری لگی آ, پھر تو رب دا محبوب موٹے رکھے
اللہ فرماندا یا ایوہ المزمل یا ایوہ المدثر کنا پھب نے پیا یارا کنا سونا پیا لگ كنا فبنا بيا چادر لے کے اے چادر والا کیڑا اے یا ایوہ المزمل یا ایوہ المدثر سنیے کاموں کی والیو یاسین یاسین میں ترجمہ کر لگا میں نے پوچھی کتھو پڑھیا ہے پر ہون نہیں تقریر تو بعد یاسین اے شاہ جی میری ساری خدائی دیا سردارا یار میں نے صحیح دسو تھنڈ نہیں پائے جاندی ہے حضور دا ذکر کرے ہیں یہ دا بیڑا غرق نالے صدقے دیاں سریاں تے ٹیڑی بکریاں دیاں کسے فقیر دا لنگر کھا تے نو پتہ لگے قرآن چکی ہے یاسین یاسین ماری گئی ہے باہر یا رسول اللہ نے لکھ دے اندر یاسین لکھ لیں او بھی یا او بھی حضور دی صفت ہے اے بھی یا اے بھی حضور دی صفت ہے باہر لکھ دے باہر نہیں لکھ دے اندر لکھ لیں یاسین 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 میری ساری خدائی دیا سردارا فرش والے فرش والے فرش والے فرش والے فرش والے گٹھے بیٹھے جا گئے فرش والے توجہ ہے کہ کوئی نہ فرش والے فرش والے فرش والے فرش والے فرش والے جانے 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 فرشوا فرشوا لے تیری شوقت کا علم کیا جان
عرش پہ اڑتا ہے پریرا تیرا اچھا بولو